میرے نبی دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ جناب، او میرے نبی دے چچا نے کریم آقا علیہ السلام سین حرم دے اندر مکے دے اندر خانہ کعبہ دے کول میرے نبی لوگاں نو تبلیغ پہ کر دینے تے تبلیغ کر دیاں ابو جہل نے جدو ویکھے آئے نبی پاک سرکار دو عالم تبلیغ پہ کر دینے، ابو جہل نے میرے نبی نو جدو ماریا اتنی دیر وچ حضرت امیر حمزہ نو بھی پتہ چلے آئے۔ میں اختصار نال بیان کر رہے ہاں، حضرت امیر حمزہ نو پتہ چلیا نبی پاک سرکار دو عالم نو ماریا گیا ہے۔ کس نے ماریا جناب؟ ابو جہل نے مارے آئے۔ حضرت امیر حمزہ دوڑ کے گئے ابو جہل نو ماریا، مار کے تے میرے نبی دی بارگاہ دے اندر آئے، یا رسول اللہ میں ابو جہل نو مار کے آیا۔ میرے نبی نے فرمایا چچا میں ابو جہل نو ماران تے اتنا خوش نہیں ہواں گا اے چچا جتنا تیرا مسلمان ہون تے میں نبی خوش ہواں گا۔ اے چچا میں بدلے لین واسطے نہیں آیا ہاں، میں لوگاں نو مارن واسطے نہیں آیا۔ اے چچا اگر تو اسلام قبول کر لوینا میں نو بڑی خوشی مل جائے گی۔ حضرت امیر حمزہ نے اسلام قبول کیتا ہے۔ جنگ احد آ گئی، جنگ احد دے اندر جناب 15 شوال المکرم نو حضرت امیر حمزہ بھی نبی پاک سرکار دو عالم دی طرفوں پہ لڑ دینے، واہ جان نثار میرے نبی دے جنہ دے بارے کملی والے نے فرمایا اے امیر حمزہ اسد اللہ و اسد الرسول، اے امیر حمزہ تسی اللہ دے وی شیر ہو تے میں محمد دے وی تسی شیر ہو۔ اللہ اکبر کبیرہ۔ توجہ کرے ہو دوستان محترم، واشی نے جناب میرے نبی پاک سرکار دو عالم دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نو نیزہ مار کے شہید کیتا ہے۔ پھر ہندہ نے تے جناب جیڑی پہلے مسلمان نہیں سن بعد وچوں مسلمان ہوئیاں، حضرت ابو سفیان بعد وچوں مسلمان ہوئے، انہاں نے کلیجہ کڈیا، اکھاں کڈیاں، ہاتھ کٹ دیتے گئے، نک کٹ دیتا گیا ہے، جناب والا کان کٹ دیتے گئے نے، لاش دا مسئلہ کیتا گیا ہے۔ سنے ہو ذرا نبی پاک سرکار دو عالم نو جدو پتہ چلیا میرے نبی حضرت امیر حمزہ دی لاش دے کول چلے گئے، میرے نبی نے اپنے چچا دی لاش نو اکٹھیاں کیتا ہے جناب، ایک ٹکڑا نہیں 11 ٹکڑے میرے نبی نے حضرت امیر حمزہ دی لاش نو اکٹھیاں کیتا ہے۔ فرمایا صحابہ سن لو بروز قیامت کوئی ایک ٹکڑے نال آوے گا، کوئی 2 ٹکڑیاں نال آوے گا، لیکن اے صحابہ بروز قیامت میرے امیر حمزہ اپنے جسم دے 11 ٹکڑیاں نال اللہ دی بارگاہ دے اندر حاضر ہون گے۔ اتنا جناب والا ظلم و ستم کیتا گیا ہے۔ نبی پاک سرکار دو عالم دے چچا حضرت امیر حمزہ نو شہید کیتا گیا، میرے نبی پاک سرکار دو عالم لاش دے کول بیٹھ گئے، واہ چچا میرے نبی دے آپ دی عظمت و شان تو قربان جائیے، کوئی مرے تے جناب ماں روندی ہے، کوئی مرے تے جناب پیو روندا ہے، کوئی مرے تے جناب والا کوئی ہور روندا ہے، محلے والے رون گے، واہ امیر حمزہ آپ دی شہادت تو قربان جائیے، آپ شہید ہوئے، آپ دے مران تے میرے نبی اکھاں وچوں اتھرو پے وہاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ، کون امیر حمزہ جناب چادرہ لائیاں گئیاں، صحابہ کرام دے چادرہ پائیاں گئیاں، لیکن حضرت امیر حمزہ دی چادر اتنی چھوٹی ہے جدو سر تے پاون تے جناب والا پیر ننگے ہو جاندے نے، پیر تے پان تے جناب والا سر ننگا ہو جاندہ ہے۔ میرے نبی نے فرمایا صحابہ درختاں دے پتے لے کے آؤ، میرے چچا دی لاش دیاں پیران تے پا چھوڑو، تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ او میرے نبی دے وفادار، او میرے نبی دے جان نثار نے، واشی نے میرے نبی دے چچا نو جدو قتل کیتا، توجہ جدو میرے نبی دے چچا نو قتل کیتا، پھر خط لکھیا یا رسول اللہ اگر میں مسلمان ہو جاواں تے تسی میں نو معاف کر دے بوگے۔
میرے نبی نے فرمایا، کملی والے نبی نے فرمایا ہاں واشی تینوں معاف کر دیتا جائے گا، لیکن واشی ایک گل دا خیال کرنا ہے میرے نبی دا صحابی ہے، میرے نبی دا کلمہ پڑھیا ہے۔ میرے نبی نے فرمایا واشی تو میرا کلمہ تے پڑھ لے آئے پر ہن میرے سامنے نہیں آنا، جدو تو میرے سامنے آندا ہے مینوں اپنے چچا دا چہرہ یاد آ جاندا ہے، جدو تو میرے سامنے آندا ہے میرے اپنے چچا دی لاش مینوں یاد آ جاندی ہے۔ واشی تیرے سارے گناہ معاف ہو گئے، اللہ نے تینوں معاف کر چھوڑیا ہے، لیکن میرے سامنے نہ آیا کر۔ کون؟ امیر حمزہ، ایک عورت فاطمہ نامی جنابے والا وہ حضرت امیر حمزہ دے دربار دے کولو گزری ہے، سلام کیتا ہے السلام علیکہ یا ام رسول اللہ۔ قبر وچوں آواز آئی ہے او سانو سلام کرن والی عورت مردہ نہ خیال کری، تو سلام پئی کر دیئے امیر حمزہ تیرے سلام دا جواب پہ دیندے نے۔ او عورت کہندی ہے لوگو خیال کر لو او جس نبی دے چچا دا اے مقام ہے کہ اپنی قبر وچوں جواب پہ دیندا ہے، اس نبی دے اپنے علم تے اپنے مقام دا کیا کمال ہوئے گا۔ آئے ہائے اچھے بولو ذرا سبحان اللہ، اور اچھی وانن بولو ذرا سبحان اللہ۔ تے میاں صاحب فرماندے نے کہ ہتھی جنانو دفن کریے تے مک جائے آسے انہاں دی، او دور گیاں دی یاد محمد تے دل تو مولے نہ جان دی۔ اللہ کریم میری اور آپ کی حاضری